کوئی فتوہ تے لیا کے وکھا دینا جڑا اے دسے کہ قبر دے اندر سوال ہوئے گا من اماموں کا ماں پیروں کا من فقہ کا تیری فقہ کڑی آئی تیرا امام کڑا ہا تیرا پیر کڑا ہا وہ انہا گلان دی قبر اندر پوچھ کچھ کوئی نہیں ہونی اہل حدیث دے امام تے پیر دی قبر چ بھی پوچھ ہونی ہے اہل حدیث دے امام دی قبر چ بھی تیرے کو پوچھ ہونی ہے ساڑھے پیر دی قبر چ بھی تیرے کو پوچھ ہونی ہے تو آنکھے گا توڑے پیر دی قبر چ ہاں سوال لگنے کرنا ہے جدو منکر نکیر آن گے نا تے سامی جلا کے تے مڑا مٹیاں دیاں پا کے تینو اللہ سپرد کر کے آ جان گے اس وقت آ جان گے اگلے تے پتہ کی پوچھن گے کہن گے من رب کا دس تیرا رب کون ہے تے دوجا سوال ساڑے پیر دے بارے ہوئے گا دوجا سوال ساڑے مرشد دے بارے ساڑے امام دے بارے پوچھن گے من نبیوں کا دس تیرا نبی اے میرے مرشد دے بارے قبر چ بھی پوچھ ہو رہی ہے اے ساڑے اہل حدیثاں دے امام تے پیر دے بارے قبر بھی سوال کیتا جا رہا ہے من نبیوں کا تے جدو قیامت والا دن ہونا ہے جدو قیامت والا دن ہونا ہے ایک قبر ہے جدو حشر آنی ہے نا اوتھے سارے امام سارے پیروں تو امامت پیران دی گل کر دیں اوتھے تے نبیان نے بھی رب نفسی دیاں وعدہ بلند کرنیاں خیرنا کیڑا پیر ہے جڑا رب نفسی نہیں آکھے گا کیڑا امام ہے جڑا رب نفسی نہیں آکھے گا لیا رب دے گھر دے اندر اتھے بے قرآن کھولنا کر فیصلہ اپنی ایمان تے اپنے ضمیر تے اپنے ذہن نو جگہ جھنجھوڑ نظر آ ہر امام نے رب نفسی آکھنے کے کوئی نہ ہر پیر نے رب نفسی آکھنے کے کوئی نہ اتھے تے نبیاں رسولہ پیغمبران نے آدم تھی ست موسیٰ نے بھی رب نفسی کہنا کہنا مینوں کعبے دے رب دی قسم ایک ساڈا امام تے پیر ہوئے گا جڑا اتھے بھی فرمائے گا یا رب امتی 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 تے میرے نبی شفاعت فرمان گے اتھے ساڑھے پیر تے امام دی چلنی ہے دنیا دے پیران تے امامات تے نبیان پیغمبران نے نفسی پکارنا ہے کم آئے گا تے لے حدیثان دا امام کم آئے گا او تے لڑ لگ جانا اور سرکار مدینہ کی کہن گے یا اللہ میں سوال نہیں کرتا کارن جان پیاری ویکھ کے میں تھوریا نہیں جاندا اے عاجز خلاق وچاری سرکار مدینہ دی آواز آ رہی ہوئے گی سوال نہیں کرتا بیٹیاں کارن نام اپنے لالا کر دے معافی ناسیاں تائیں تو کر کے فضال کمالا ساڑا امام ساڑا پیر جدو تک نہیں جائے گا اگلا نے جنہ دا بوئی نہیں لانا سرکار مدینہ جان کے تے دروازہ کھڑکایا جائے گا چھتی جلی مکا دیاں اینڈ کر دیاں نا اگو آواز آئے گی من بالباب من دکل باب کون دروازہ کھڑکان والا ہے کون دکل باب کرنے والا ہے نا اگو ساڑے امام تے مرشادہ انشاءاللہ سیمہ کروں آگے تمہیں حج چکے کو انشاءاللہ جدہ ایمان ہے یقین ہے اس نے زانے تمہیں حج چکے کو انشاءاللہ سی مگر آگے نا ساڑھے امام دے مرشد اگے تے اسیاں لے دی سوابی مگر جڑے لڑ لگے ہونگے نا اتے ہونگے انشاءاللہ توحید والے حدیث سنت والے اگو دربانے جنت آکھے گا من بالباب کون ہے دروازہ کھڑکانے والا سرکار مدینہ دی آواز آئے گی انا محمد صلی اللہ ترجمہ ہو جائے نا حضور فرمان کے میں محمد صلی اللہ علیہ وسلم میں محمد آمینہ دا جایا جلدی بوا جنت کھولو میں امت نال لیا آیا ہن سوچ فیصلہ کر نتیجے تے پہنچنا کیڑا امامت نو چنگا رہے گا کیڑا سوٹ کرے گا نا جنہیں قبر دے اندر بھی پوچھ کچھ جدی ہونی ہے جنہیں حشر دے اندر بھی کمانا کھینا اہل حدیثاں دے اس امام دے لڑ لگ جانا جدی شان کیا ہے دو ایت اللہ دے قرآن دیاں تینڈ کرام اے رب دا قرآن پہ پڑھ داں تے حق دا اعلان پہ کر داں فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى